بسم اللہ الرحمن الرحیم ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات اور جو کوئی اللہ کے راستے اندر قتل کر دیتا جائے اس کو مردہ نہ کہو بل احیاء بلکہ او زندہ ولکن لا تشعرون لیکن تسی انہاں دی زندگی دا شعور نہیں رکھ دے واجب الاحترام سامعین محترم اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دگا بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھے جس مقام عالی شان نو میں اس وقت تلاوت کیتا ہے یہ مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دا دوسرا سپارے دا رکوع تیسرا سورت دا نام سورہ بقرہ سورت دا رکوع 19واں تاریخ اسلام نو اگر بغور دیکھا جائے اور اس کا مطالعہ کیتا جائے تو پتہ یہ چلتا ہے کہ اسلام کی تاریخ اندر بڑے بڑے گوہرے نایاب نے کہ جنہاں نے اسلام قرآن اور صاحب قرآن واسطے اپنے تن من اور دھن اللہ دی رضا واسطے قربان کر دیتے ہیں اے ساتھی ذرا آگے بڑھ جاؤ تاکہ بعد والے آن والے ساتھیاں واسطے کندھے پھلان کے اگے نہ پہ پہلے تو بیٹھے ساتھی ذرا قریب ہو جاؤ اگلیاں صفحہ تک آ جاؤ بعد بچار والے ساتھیاں واسطے پریشانی نہ ہو قریب ہو جاؤ اوپر بھی انتظام ہے لیکن بعد والے آن والے ساتھیاں جگہ مہیا کرو اسلام کی خاطر اپنے مال و جان نچھاور کرنے والے جنہاں نے
اللہ نو راضی کرنے واسطے اپنی اولاد، اپنا مال، اپنی دولت اور سرمایہ، حتیٰ کہ اپنی جان تک دا نذرانہ اللہ دے حضور پیش کر دیتا ہے۔ ان شہدائے اسلام دی اگر فہرست نو دیکھا جائے، بڑے بڑے جری، بڑے بڑے بہادر، بڑے بڑے شاہ سوار تانوں نظر آؤں گے۔ میں ان شہدائے اسلام دی طویل و دراز فہرست دے وچوں ایک عظیم شہید دے زندگی دے حوالے نال اپنی معروضات اور گزارشات تو ساڈے گوش گزار کرن دی کوشش کراں گا کہ جنہاں نو سیدنا جناب امیر حمزہ رضی اللہ تعالی عنہ دے نام نال یاد رکھیا جاندا ہے، اور تاریخ نے جنہاں دے کارنامیاں نو اپنے اندر محفوظ کیتا ہے، اور آج تلک اور درخشندہ اور تابندہ ستارہ بن کے تاریخ دے سینے تے چمک رہا ہے اور قیامت تک چمکدا دمکدا نظر آئے گا۔ کون جناب حمزہ نے کہ جنہاں نے آمنہ دے لال علیہ السلام دا کلمہ ان حالات دے اندر پڑے ہیں کہ جدوں اجے کچھ گنتی دے لوگ ہی میرے آقا دے اردا گرد آئے نے، اور رب العالمین نے پھر او عظمت وقار اور اعزاز عطا فرمایا کہ جنوں شہید کہا جاندا ہے۔ شہید ایک ایسی موت نہ ہمکنار ہوندا ہے کہ جدا تذکرہ اللہ دا قرآن خود فرما رہا ہے، اور قرآن نے ان لوگاں دے بارے اس بات دا واضح اعلان فرمایا، اور قرآن دا پیغام، قرآن دا اعلان ذرا نوٹ فرما لینا۔ اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو فلا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احیاء ولكن لا تشعرون۔ کہ جڑے لوگ اللہ دی راہ دے اندر اپنی جاناں دا نذرانہ پیش کر جان والے نے، محبوب سونے اے او عزت وقار اور اے اللہ ذوالجلال نے او اعزاز تے تمغہ بنایا کہ جدے متعلق ساری کائنات دے تاجدار آمنہ دلال امام الانبیاء حبیب خدا محبوب کبریا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جیسی ہستی اور آپ جیسی شخصیت جنہاں نو اللہ ذوالجلال والاکرام نے معصوم عن الخطا بنا دیتا، اور میرے آقا دنیا دے اندر اللہ دے آرڈر تے او دے حکم نال لوگاں نو جنت دے سرٹیفکیٹ جاری فرما رہے ہیں، اس پاک پیغمبر جیسی ہستی کہہ رہے ہیں۔ اللہ
اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے عرشاں والیا میرا دل کردا ہے میں تیرے رستے وچ کٹ جاواں اپنا گلا کٹوا جاواں ثم اوہیا ثم اقتل ثم اوہیا ثم اقتل اللہ میرا دل کردا ہے میں لڑدیاں تیرے رستے وچ اپنا گلا کٹوا جاواں اللہ میں تیرے راہ وچ لڑدیاں جام شہادت نوش کر جاواں ثم اوہیا تے پھر زندہ کیتا جاواں ثم اقتل تے پھر قتل کیتا جاواں ثم اوہیا پھر زندہ کیتا جاواں اور میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے کیوں بار بار اپنی زبان نبوت تو ارشاد فرمایا کیونکہ میرے آقا فرماندے نے اللہ دے رستے دے اندر اپنا گلا کٹوا جان والا اے دے خون دا قطرہ زمین تے اجے بعد وچ گردا اللہ اے دے سارے گناہاں تے معافی دے قلم پھیر دیندے نے اللہ اے دے سارے گناہاں تے معافیاں دے قلم پھیر دیندے نے او شہداء اسلام دی جماعت اور واحد شہید ایسی ہستی ہوئے گی کہ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے رب العالمین جنت دے اندر شہید کولوں سوال کرنگے او میرے بندے اور کسی چیز دی ضرورت ہے کہ نہیں اور کچھ چاہنا کہ نہیں تے شہید عرض کرے گا اللہ سونے دل کردہ ایک وارا پھر میں دنیا تے چلا جاواں اللہ ذوالجلال فرمان گے او میرے بندے کادے واسطے جانا چاہنا اللہ جو مزہ تیرے راہ وچ گلا کٹوان دا آیا سی او تے تیرے جنت وچ بھی نہیں آیا او عظمت شان شہید دی اس واسطے میرے آقا علیہ السلام فرما رہے ہیں ثم اوہیا ثم اقتل اور قرآن نہ لوگاں دی عظمت دا اعلان فرمایا اللہ فرماندے نے سونے اپنی زبان نبوت و اعلان فرما دیو فرمایا ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ یقاتلون فی سبیل اللہ ویقتلون ویقتلون وعدا علیہ حقا فی التوراۃ والانجیل والقرآن ومن اوفى بعهده من الله فاستبشروا ببيعكم الذي بايعتم به وذلك هو الفوز اللہ فرماندے نے سونے اساں تے مومن بندے نال سودا کر لے آئے عرش والے آقا دا سودا فرمایا ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ انہاں دا مال تے انہاں دی جاناں لے کے اے دے بدلے چ انہاں نو اپنا جنت الاٹ کر چھڑیا ہے اور قربان جاواں ویکھو نا ذرا اللہ ذوالجلال دا بندیاں نال کیسا وعدہ ہو رہا اور سونیا مرتے ہر حال وچ جانا ہے دولت دتی بھی رب دی ہے مال بھی رب نے عطا فرمایا جان بھی رب نے عطا فرمائی ہے اور اے مال اگر بندہ لکا لکا کے رکھے چھپا چھپا کے رکھے سنبھال سنبھال کے رکھے آ کوٹھیاں بنا لیاں اے بلڈنگاں بنا لیاں آ مربے بنا لے اے کارخانے تیار کر لے اینا بینک بیلنس ہو گیا تے کیا مرن لگیا سارا کچھ نال لے جانا نہ سونیا ایتھے ہی چھڑ جانا مال رب دا عطا کیتا تے جے رب دا عطا کیتا رب دے راہ وچ خرچ کر دیتا جائے یا تے ایویں نا بندہ سنبھال سنبھال کے رکھے تے پھر او مال جیڑا اے دے کام بھی آ جائے مرن تو بعد اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے
اور بندے دا مال تے ہے ہی تین قسم دا ہے. آقا سونے کیڑا کیڑا؟ میرے آقا فرماندے نے کھا لیا تے کھا کے ہضم کر لیا، پہن لیا تے پہن کے پرانا کر لیا، اور نمبر 3 جیڑا اللہ دے راہ وچ خرچ کر لیا. او تیرا تے ہے ہی اوے جیڑا اللہ دے راہ وچ خرچ کر لیا، اور رب دا دتا مال رب دے راہ وچ خرچ کر دیتا جائے، اللہ دی عطا کردہ جان او دی راہ وچ لٹا دیتی جائے. اور سونے مرتے پھر بھی جانا ہے، کوئی بھنگ چرس دے سوٹے لاندا مر جاندا ہے، اور مرتے کافراں تے مشرکاں بھی جانا ہے. اللہ دے علاوہ در بدر سر چکان والے ٹکرا مارن والے مرتے اونا بھی جانا ہے. تے ایک وحدہ لا شریک دے در تے اپنا سر چکان والے مر اونا بھی جانا ہے، اور مرتے قبراں دی پوجا کرن والے بھی جانا ہے، مر وحدہ لا شریک دے منن والے نے بھی جانا ہے. اور مرتے سونے ہر حال وچ جانا ہے. کوئی راہ جاندے ہیں ایکسیڈنٹ نہ مر جاندا ہے، کوئی دیوار دے تھلے آ کے مر جاندا ہے، کوئی جناب بدبخت گالیاں کڈدا مر جاندا ہے. پر اس موت دے کے آقا نے جیڑی اللہ دے راہ وچ شہادت دی موت نصیب ہو جائے، مرتے ہر حال وچ جانا ہے. اللہ اللہ لیکن دعا کریا کر اللہ انج دی موت عطا فرما دے. ادھروں جان نکل رہی ہے ادھروں اللہ دا پیغام آ گیا. فرمایا یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی. ادھروں جان نکلن والی ہے، موت دا فرشتہ آیا تے ادھروں اللہ دا پیغام لے کے رب دا فرشتہ آیا. بندہ پریشان ہے، آج احکم الحاکمین دی عدالت دے اندر پیش ہونا ہے. آ دنیا دیاں عدالتاں ایمان نے سیشن کورٹ اندر پیش ہونا ہوئے، فیصلے دی تاریخ ہوئے، ہائی کورٹ فیصلے دی تاریخ ہوئے، سپریم کورٹ فیصلے دی تاریخ ہوئے. بندے دے چہرے تے ہوائیاں اڑ جاندیاں نے، پتہ نہیں اج کی فیصلہ ہوئے گا. تے یار احکم الحاکمین دی عدالت نا، تے بندہ اس عدالت دے اندر پیش ہون والا، تے بندہ گھبرایا تے پریشان ہے. پتہ نہیں احکم الحاکمین دے دربار وچ پیش ہونا تے میرا کی بنے گا. تے اللہ دے بھیجے فرشتے آ گئے نے، آ کے تسلیاں دے رہے نے، حوصلے بڑھا رہے نے. فرماندے نے یا ایتھا النفس المطمئنہ، اے روح مطمئنہ، اے نفس مطمئنہ، نہ گھبرا نہ پریشان ہو نہ دل چھوٹا کر. ارجعی الی ربک راضیۃ مرضیہ، چل رب دے دربار وچ او تیرے تے راضی تے تو اپنے رب تے راضی ہے. مرنا تے ہے یہ تے جے انج دی موت مل جائے دعا کرو موت دیاں غشیاں دے ویلے رب دے فرشتے خوشی دا پیغام لے کے آ جائیں. اللہ ذوالجلال فرماندے نے ان اللہ اشتری من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ. محبوب سونے اساں اپنے مومن بندیاں نال سودا کر لے آئے، انہاں دا مال تے انہاں دیاں جاناں اساں اپنے واسطے پسند کر لیا نے، تے انہاں واسطے اساں اپنے جنت دے سرٹیفکیٹ جاری فرما دیتے نے. اللہ ذوالجلال دے قرآن نے وضاحتاں فرما دیتیاں نے. قرآن نے اعلان کر دیا ساڈے دنیا دے
کاروبار تے سودے تے نہیں نا، اے تے عرش والے رب نال سودا ہو رہا تے سودا بھی پکا تے پختہ ہو رہا ہے۔ اللہ اللہ۔ اور پھر میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ نے واقعتاً اس سودے دا حق ادا کر کے دکھا دیتا ہے۔ پاک پیغمبر علیہ السلام دا کلمہ پڑھیا ہے، اللہ دے پاک نبی واسطے اپنا تن من دھن لوٹا دیتا ہے۔ اجے تے ابتدائے اسلامی ہے، سن 6 ہجری دے اندر میرے پاک پیغمبر علیہ سن 6 نبوت یعنی نبوت دا 6واں سال ہے تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام انجنا ایک دن کوہ صفا تے تشریف فرمانے، مکے والیاں دی بدبختی اپنے پورے عروج تے وے، ادھروں مکے دا ایک سردار تے لیڈر ابو جہل بے ایمان نکلیا تے میرے پاک پیغمبر علیہ السلام تے نظراں پئیاں تے کول جا کے نا کہن لگا محمد صلی اللہ علیہ وسلم ایتھے اپنے کولے کسے کہانیاں جوڑدا رہنا، توبہ اللہ میری توبہ آپ ہی بنا لینا تے سانو مکے جا کے آنا میرے تے قرآن اتردا، میرے تے وحی آندی ہے، میرے کول جبریل آندے نے، ایتھے بیٹھ کے اپنے کولوں کہانیاں جوڑدا رہنا تے میرے پاک پیغمبر علیہ السلام نے کوئی جواب نہیں دیتا۔ اللہ دے نبی نے بالکل خاموشی اختیار فرمائے، ایک بار آکھیا، دوجی بار آکھیا، تیجی بار آکھیا، میرے آقا خاموش نے، اور کدی کدی ہر برائی دا جواب دینا اس خاموشی دے علاوہ ہوندا ہی کوئی نہیں، اور سب نالوں اعلیٰ تے بہتر جواب وہ خاموشی ہے۔ ابو جہل کہنے لگا میں ایڈا وڈا سردار مکے دا، میں چودھریاں تے لیڈر تے میری گل دی حیثیت ہی کوئی نہیں، میری گل دی ویلیو ہی کوئی نہیں، میری گل دی وقت ہی کوئی نہیں تے میری گل دا انہیں جواب ہی نہیں دیتا۔ اس ظالم نے دوسرا حربہ استعمال کیتا، اند زمین تو پتھر اٹھایا تے میرے پاک پیغمبر علیہ السلام نو ماریا، اللہ دے نبی دا سر مبارک زخمی ہو جاندا ہے تے ایک جناب حمزہ دی لونڈی اے سامنے سارا منظر تک رہی ہے، اور اللہ دے پاک پیغمبر علیہ السلام نو اپنی اکھاں نال ویکھیا ہے، ویکھ کے حیران و ششدر رہ جاندی ہے۔ ادھروں جناب حمزہ جدو اپنے گھر تشریف لے آئے نا، اجے مسلمان نہیں ہوئے، اپنے گھر آئے نا تے لونڈی کہن لگی وے حمزہ اے دے وچ تے شک کوئی نہیں کہ محمد نے دین نواں بنا لے آئے، انہیں اپنا مذہب تے دین بدل لے آئے، پر آخر ہے تے تواڈا اپنا خون ہی ہے نا، ہے تے تواڈا رشتہ دار ہے نا۔ وے حمزہ آجو دا باپ عبداللہ سر تے زندہ ہوندا تے شاید اینا انہوں بے یارو مددگار نہ چھڑ دا، ماپے تے اولاداں تو جانا قربان کر دین دے نے، نالے ماپے تے او ہندے نے، اولاداں بریاں بھی ہون تے ماپے پردے پا لین دے نے۔ وے حمزہ اے تے او بچہ تے نوجوان ہے جدا آج تک نہ حلیمہ نو علامہ ملیا، نہ عبد المطلب تے ابو طالب نو علامہ ملیا۔ وے حمزہ میں عجیب حیرانی چاہ تو آڈے اس رویے تو کہ تسی او دا قتل خیال نہیں جے کر دے۔ حمزہ کہنے لگا گل کی ہے، کہنا کی چاہنی ہے، آندھی ہے جدا دل کردہ انہوں پتھر مار لیندہ، جدا دل کردہ ہے انہوں گالیاں کڑ لیندہ، جدا جی کردہ ہے او دے گلے چ کپڑے پا کے وٹ چاڑ لگ بیندہ ہے۔ کہ ہویا کی ہے، کہنے لگی میں ابو جہل نو پتھر مار دیا اکھی ویکھے آئے کہ تیرے پتیجے دا خون نکل دیا میں اکھاں نہ ویکھیا۔ امیر حمزہ غیرت جوش وچ آ گئی، ایتھوں سیدھا نکلے تے کعبۃ اللہ دی دیوار دے سائے تلے ابو جہل اپنے ساتھیاں سمیت بیٹھا، جا کے اس ظالم دے سر وچ کمان مار دینے تے فرماندے نے او ابو جہل خبردار اینو لا وارث نہ سمجھی، اینو بے یار و مددگار نہ سمجھی، اسی دے بڑے دے سر تے چوندے جاگ دے بیٹھے ہیں، خبردار اج دے بعد اگر اے دے خلاف کوئی بد زبانی کرن دی کوشش کی تھی تیری زبان کھچ لئی جائے گی، اور اگر انگلی دا اشارہ کرے گا تیرا ہاتھ کٹ
دیتا جائے گا، خبردار دے ول بری نگاہ ول نہ تکنا۔ اور میرے پاک پیغمبر علیہ السلام دے کو لایا، اللہ دے پاک نبی نو حمزہ نے اپنے سینے نہ لگا لے آئے تے انج سر تے دستے شفقت رکھ دینے، فرما دینے میرا لال اپنے آپ نو کلا نہ سمجھی، اپنے آپ نو بے یار و مددگار نہ سمجھی، میں جو تیرا چاچا جیوندا جاگنا، میں تیرا بدلہ سونیا لے کے آ گیا، بیٹا ہونتے خوش ہو جا، ہونتے مسکرا کے بخا دے۔ تے میرے پاک پیغمبر سونے اللہ نے تو انو کٹا وڈا حوصلہ عطا فرمایا، رب نے تو انو کٹا وڈا صرف عطا فرمایا۔ میرے پاک پیغمبر علیہ السلام اند چاچے دے سینے نہ لگے نے، آ فرما دے نے چاچا مینو ابو جال کولوں بدلا لین دی تے کوئی خوشی نہیں ہوئی، تے میرے سونے تو کیویں راضی ہونا تے کیویں خوش ہونا۔ تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرما دے نے انج تے پاویں سارے کافرانو مار دے، انج تے پاویں سارے کافرانو مار دے، میں نہیں خوش پاویں مکہ اجاڑ دے، مینوں جے خوش کر نہیں کلمہ پکار دے، سن کے تے ہوش کھلی حمزہ سردار دی چوک مدینے والے، تے قسمت چنگی مقدرہ نے ساتھ دیتا تے نصیبہ نے یاوریاں کیتیاں، تے انج میرے پاک پیغمبر دے سامنے چاچا کھڑا ہے، تے پتہ کی آندا جے انجی تو راضی میری اکھاں دے تارے آ، جے انجی تو راضی میری اکھاں دے تارے آ، پھر کلمہ پڑھا دے مینوں رب دیا پیاریا۔ انقلاب آن لگا جے انجی تو راضی میری اکھاں دے تارے آ، پھر کلمہ پڑھا دے مینوں رب دیا پیاریا۔ سرور پڑھایا کلمہ نعرہ مومنان نے ماریا، الہ الہ والی بولی کال جے ٹھار دی چوک مدینے والے، کلمہ پڑھایا تے میرے پیغمبر نے جان سارا چ شامل کر لیا، اللہ اللہ۔ اور جناب حمزہ پھر ساری زندگی میرے پاک پیغمبر دے جوڑے وچی گزار دیتی ہے۔ اور کون جناب حمزہ نے انج میدان بدر دے اندر میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ دا دشمنان اسلام نہ آمنا سامنا ہویا۔ بدر دی جنگ پہلی جنگ ہے جیڑی باقاعدہ نبی علیہ السلام دے اور کافران دے درمیان ہوئی ہے۔ میدان بدر ادھر مسلمانہ دی جماعت ادھر کافران دی جمعیت تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے مقابلے دے اندر کافران دے بڑے بڑے لیڈر مکے دے بڑے بڑے قریشی آئے میدان وچ آ کے کہنے لگے آؤ جناب ساڈے مقابلے چ کوئی ہے تے آؤ۔ انصار صحابہ جڑے مدینے چ رہن والے سن انہاں نے میرے آقا علیہ السلام دے حکم نال میدان وچ آئے تے قریشی کہن لگے مکے والے کہن لگے انہاں نال ساڈی کادی لڑائی ہے، انہاں نال ساڈا کادا جھگڑا، ساڈے مقابلے چ آونا تے کوئی قریشی آئے تے پھر پتہ لگے۔ میرے پاک پیغمبر نے انصار نو واپس بلایا، آپ فرماندے نے حمزہ جی آقا حمزہ میدان وچ چل، علی جی سونیا فرمایا میدان وچ چل، عبیدہ جی اللہ دے نبی میدان وچ چل۔ میدان وچ چلے گا ادھر مقابلے دے اندر عتبہ موجود ہے، مقابلے دے اندر شیبہ موجود ہے، مقابلے دے اندر ولید موجود ہے، ادھر جناب علی المرتضی حضرت حمزہ اور جناب عبیدہ رضوان اللہ علیہ مجمعین مقابلے دے اندر نے تے جناب حمزہ دا مقابلہ عتبہ دے نال ہویا۔ اور عتبہ کون ہے؟ جیڑا ہندا ابو سفیان دی جیڑی بیوی ہے ہندا دا باپ عتبہ ہے۔ جناب حمزہ نے اکو بار وچی او دی گردن اڑا کے تن تو جدا کر دیتی ہے۔
میدان بدر دے اندر اللہ نے مسلمانوں عزت وقار عطا فرمایا. حالانکہ ادھر 313 تے کافراں وال 1000 دی جمعیت. اللہ نے مسلمانوں عزت تے فتح عطا فرمائی. ہن اے شکست انہاں نو بھلایا نہیں بھولن دئی تے مکے والیاں نے تیاریاں کرنیاں شروع کر دتیاں. جبیر بن مطعم جیڑا ہے ایدا ایک غلام ہے, نام دا وحشی ہے. اپنے غلام نو کہن لگا او وحشی, میدان بدر دے اندر حمزہ نے میرے چچا نو قتل کیتا ہے تے مینوں اونی دیر کلیجے ٹھنڈ نہیں پوے گی جب تک میں بدلے وچ حمزہ دا لاشا نہ ویکھ لواں. تے جے حمزہ نو قتل کر دے میں کسے بہانے معلوم ہوندا او کرائے دے قاتل اج نویں نہیں, اے ہر دور دے اندر ہی کام کردے رہنے. اے وحشی اگر تو حمزہ نو قتل کر دے تے میں اے دے انعام دے طور تے تینوں آزاد کر دیواں گا. غلامی دیاں زنجیراں تیریاں ٹوٹ جان گیاں. ادھروں ہندا ابو سفیان دی بیوی کہن لگی بے وحشی حمزہ نے میدان بدر دے اندر میرے باپ عتبہ نو قتل کیتا ہے تے میرے کلیجے اگ لگی ہے تے جے حمزہ نو قتل کر دے تے میں تینوں منہ منگیا انعام عطا کر دیواں گی. آزادیاں نال اپنی زندگی بسر کر دے رہنا. تے موقع کو میدان احد دا آ گیا ہے. میرے پاک پیغمبر علیہ السلام دے جانثار دیوانہ وار لڑدے نے پیا. حضور نے احد پہاڑ دا درہ جیڑا او دے سامنے جیڑا درہ اوتھے اپنے صحابہ دی ڈیوٹی لگائی ہے. فرمایا تساں ایتھے کھڑے ہو نا, سانو فتح ہوئے تے پاویں شکست ہوئے, تساں اس جگہ تو پیچھے نہیں ہٹنا. تے مرضیاں میرے مولا دیا. رب العالمین نے مسلمانوں عزت تے فتح عطا فرما دیتی ہے. اے مال غنیمت اکٹھا کرن لگ پیا نے تے جیڑے صحابہ درے تے کھڑے نے انہاں نے بھی سوچیا مقصد تے فتح سی جیڑی رب العالمین نے عطا فرما دیتی ہے. آؤ مال غنیمت اکٹھا کریے. چند صحابہ کہنے لگے بھی اللہ دے نبی نے منع فرمایا, سانو نہیں جانا چاہیے. میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ دے کولوں ایک سیاسی غلطی دا امکان پیدا ہو گیا. انہاں درہ چھڈیا تے مال غنیمت اکٹھا کرن لگ پیا. اور خالد بن ولید اجے مسلمان نہیں ہوئے, بڑے بہادر سن. انہاں نے ایک فوجی دستہ لیا تے احد پہاڑ دے اتوں دی ول کے نا اس درے تو آ کے جیڑے کو چند صحابہ کھڑے سن انہاں نو شہید کر دیتا ہے. تے پھر میدان احد دے اندر چلے جاندے نے. اچانک مسلماناں تے حملہ کیتا تے جیڑی فتح سی او شکست دے اندر بدل جاندی ہے. اور میدان احد دے اندر میرے آقا علیہ السلام دے 70 صحابہ جام شہادت نوش کر گئے. انا للہ و انا الیہ راجعون. میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ انی کثیر تعداد دے اندر جام شہادت نوش کیتا. تے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام دی اپنی کیفیت بھی اے وے. آپ دے دندان مبارک شہید کر دیتے گئے نے. آپ نے سر مبارک تے لوہے دا خود پہنے تے خود دیاں کڑیاں میرے پاک پیغمبر دیاں کن پٹیاں چ کھب جاندیاں نے. آپ دا چہرہ زخمی ہے, آپ دا سر مبارک زخمی ہے. آپ نو ایک غار نما جگہ تے ٹھہرایا جاندا. ابو بکر نال نے, جناب فاروق اعظم نال نے تے میرے پاک پیغمبر علیہ السلام دی تیمارداری فرما رہے نے. ادھروں میدان احد دے اندر ابو سفیان آ کے کھلوتا ہے تے کہنے لگا وہ دسو سواڈے چ محمد ہے وے کہ نہیں صلی اللہ علیہ وسلم. میرے آقا فرما دے نے چپ رہنا, جواب نہیں دینا. اے کہنے لگا اے دا مطلب ہے جواب نہیں آ رہا, محمد قتل ہو گیا. معاذ اللہ ثم معاذ اللہ. اچھا تواڈے چ ابو بکر ہے وے؟ صحابہ پھر بھی خاموش نے. تواڈے وچ عمر ہے وے؟ صحابہ پھر بھی خاموش نے. تے ابو سفیان بانھ کھڑی کر کے آندا او لو حبل, اور سارے ہی مار کھپ گئے نے. نعوذ باللہ. آج حبل دا نام ہی زندہ تے اونچا ہے. تے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے عمر چپ کیوں ہے, اینو جواب کیوں نہیں دیندا؟
سونے آپ ہی تے تسا ارشاد فرمایا جواب نہیں دینا خاموش رہنا. میرے آقا فرماندے نے عمر گل میری سی تے برداشت وچ سی, گل ابو بکر دی سی تے وارے چ سی. عمر گل تیری سی تے برداشت کیتی جا سکتی ہے. عمر ہن بات عرش والے رب دی توحید دی آئی ہے اور توحید واسطے ساڈے جسم دا انگ انگ کتے آدائے سب کچھ گوارا, لیکن رب دی توحید تے آ جانا گوارا نہیں کر سکتے. یہ نہیں گوارا. ہن جواب دے آقا, میں جواب کی دیا. میرے آقا فرماتے نے او کہہ رہا او لو ہوبل ہوبل اچھا. عمر تو کہہ دے اللہ اعلی و اجل, اللہ اعلی و اجل. اے نام ہوبل دا اچھا نہیں, عرش والے رب دا ہی اچھا ہے. ابو سفیان کہنے لگا لنا عزا ولا عزا لکم. اوے عزا بت جیڑا او ساڈا ہے تواڈا نہیں. میرے آقا فرماندے نے عمر تو بھی جواب دے. آقا میں کی کہاں؟ فرمایا کہہ دے اللہ مولانا ولا مولا لکم. اوے عزا تانوں مبارک ہوئے, رب ساڈا مددگار ہے تواڈا نہیں. رب مومنہ دا مددگار ہے, کافران دا نہیں. جدو میدان جنگ دی اگ ٹھنڈی ہوندی ہے, میرے پاک پیغمبر علیہ السلام انج نیچے تشریف لے آئے. نبی دا اپنا جسم زخمی ہے, آدھے دندان مبارک زخمی نے, انج صحابہ دے لاشے آندا آپ معائنہ فرما رہے ہیں. لنگ دیاں صحابہ نو ویندیاں آقا گزر دیا ایک ایسی لاش دے کولوں دی گزرے نے, او دے جسم دا حلیہ ہی بگاڑ دیتا گیا. او دے ہاتھ بھی کوئی نہیں, او دے پیر بھی کٹے نے, او دیاں اکھاں دے ڈیلے کٹ کے وچ نیزے مارے گئے نے, او دے کان کٹ دیتے گئے نے, او دی گردن تن تو جدا کر دیتی گئی ہے, او دا سینہ چیریا گیا, تے وچوں کلیجہ کٹ لیا گیا ہے. کون ایڈی بربریت مظاہرہ کرنے والا, کون ایڈا ظلم تے زیادتیاں کرنے والا؟ ادھا وحشی غلام خود میرے پاک پیغمبر علیہ السلام نو پھر دسیا کہ اللہ دے نبی جی میں تواڈے چچا حمزہ نو قتل کرنے والا. جدو مکہ فتح ہو گیا نا تے میرے پاک پیغمبر علیہ السلام دے کولوں ڈردا لکدا چھپدا طائف دی سرزمین تے چلا جاندا. تے کسے نے آکھیا او وحشیا ایویں ڈردا پھرنا, جا کے نبی دے در تے بہ جا, اوتھوں تے محبتاں ہی ملدیاں نے. اج مسجد نبوی دے اندر میرے آقا علیہ السلام تشریف فرما نے, تے جگاں دے پیر دے صحابہ بھی بیٹھے نے, تے وحشی مجمع دے وچوں جلدی نال اٹھ کے کھڑا ہو جاندا تے آندا اشہد اللہ الہ الا اللہ. کلمہ پڑھ دے تے مسلمان بن جاندا ہے. میرے آقا فرماندے نے او تو وحشی ہے؟ عرض کردا جی میں ہی او بد نصیب وحشی ہاں جن نے اسلام دا ایک بہترین ستون گرا دیتا ہے. میں ہی او وحشی ہاں جن نے جناب حمزہ دا گلا کٹیا ہے. جی میں ہی او وحشی ہاں. تے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے وحشی ذرا مینوں اپنی زبانی تے دس تو میرے چاچے نو قتل کیویں کیتا ہے؟ وحشی انی بربریت مظاہرہ کیویں کیتا ہے؟ وحشی نے داستان اپنی زبان تو سنائی ہے. تے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے وحشی میری اکھاں تو پاسے ہو جا, وحشی میرے سامنے نہ آیا کر. جب میرے سامنے آنا ہے تے مینوں چاچا حمزہ یاد آ جاندا ہے. وحشی میری آنکھاں دے سامنے نہ آیا کر, مینوں چاچا حمزہ دیاں یاداں ستان لگ پیندیاں نے. میرے پاک پیغمبر علیہ السلام ویندے نے کٹیا پھٹیا لاشا اور عجیب کیفیت ہے. ہندا نو جدوں خبر ملی نا کہ وحشی نے حمزہ نو شہید کر دیتا ہے تے تلاش کر کے وحشی نو جا کے مل دیے. آندی ہے بے وحشی اجے میرے کلیجے ٹھنڈ نہیں پئی, اجے میرے اگ ٹھنڈ
ٹھنڈی نہیں ہوئی. ویشی انج کرے دا کلیجا کٹ کے مینوں دے میں اپنے دندا تھلے رکھ کے چباواں. ویشی نے ہاتھ پیر کٹے نے سینہ چیر کے کلیجا کٹ کے ہندا نو دے دیتا ہے. تے ہندا نے جناب حمزہ دے کٹیاں پھٹیاں عزاواں دا ہار بنایا تے ہار بنا کے اپنے گلے دے اندر پہن لے آئے. تے اچھے ٹیلے تے کھڑے ہو کے آندی ہے وے مکے والے ہو اج میں اپنے باپ دے قتل دے بدلے چکا دیتے نے. نی ہندا کملی ہو گئی ہے تینوں تے پتہ نہیں لگا جڑا گلے چ ہار پایا اے حمزہ دیاں بوٹیاں دا ہار نہ سمجھی. جڑا گلے چ ہار پایا اے حمزہ دے کٹے پھٹے عزاواں دا ہار نہ سمجھی. ہندا اے اس سر دا حصہ اکھاں تے کان نے کہ جیڑا سر رب دے علاوہ کسے دے سامنے نہیں ٹکدا. نی ہندا اے ہار جے گلے وچ پا لویں گی اے ساری تے رب دے سامنے جھک جائے گا تے یا پھر کٹ جائے گا. تے واقعات نہیں حمزہ دے گلے ہائے حمزہ دے جسم دے کٹے پھٹے ادا تے حمزہ دیاں بوٹیاں دا ہار انہیں اپنا آپ دکھائی دیتا ہے. مکہ جدو فتح ہویا نا تے میرے پاک پیغمبر علیہ السلام تشریف لے گیا. ابو سفیان بھی اسلام لے آندا. سبحان اللہ سبحان اللہ. گھر گیا نا تے ہندا بی بی بڑی اکھڑ مزاج عورت بڑی سخت ہے. تے پتہ لگا ابو سفیان تے مسلمان ہو گیا. کہنے لگی ابو سفیان ایڈا بزدل بندہ نکلیا ایڈا بزدل ہے کہ ڈردیا محمد دا کلمہ پڑھ لے آئی. خبردار میریاں اکھاں تو دور ہو جا. ابو سفیان کہنے لگا ہندا ڈر دیا نہیں پڑیا بس دل نے گواہی دے دیتی ہے محمد واقعی اللہ دا سچا نبی ہے صلی اللہ علیہ وسلم. ابو سفیان کرو چلا گیا ہے. اگلا دن ہویا تے گھر آیا. کل تک جیڑی بزدلی دے تانے دے رہی سی اج ہندا نالے ویڑے تے ٹری پھر دیے تے نال آندی ہے اشہد اللہ الہ الا اللہ. نالے ٹری پھر دیے نالے کلمے پڑھ دی پھر دیے. اور میں تے کہاں گا حمزہ دے جسم دیاں بوٹیاں نے انقلاب پیدا کر دیتا ہے. اے ہندا اے سر زیادہ دیر تک رب دی بارگاہ تو دور نہیں رہ سکتا. ابو سفیان آیا کہنے لگا ہندا کل تک تے مینوں تانے دے رہی سے کی ہویا کیا انقلاب کیویں آیا. آندی ہے وے ابو سفیان کی دساں میں بڑے بڑے حکمران ویکھے نے میں بڑے بڑے دولت مند ویکھے نے میں بڑے بڑے دنیا دار ویکھے نے. عجیب گل نہ دی وے دنیا دے حکمران جیڑے نے جدوں کوئی علاقہ فتح کر دے نے ادوں اپنے دشمناں دیاں گردناں اڑا دیندے نے. انہاں دیاں کھوپڑیاں وچ شراباں پیندے نے شراب و شباب دیاں محفلاں بپا کردے نے. میں ابو سفیان میں انہاں دا عجیب انداز ویکھیا ہے. انہاں لڈیاں نہیں بھائیاں انہاں شراب و شباب دیاں محفلاں بپا نہیں کیتیاں. انہاں دشمناں تے مخالفاں دے سر اڑا کے انہاں دیاں کھوپڑیاں وچ شراباں نہیں پیتیاں. وے ابو سفیان انہاں دیاں راتاں گزریاں نے تے رب دے سامنے روندیاں گزریاں نے. انہاں دیاں راتاں گزریاں نے تے رب دے گھر چ سجدے کردیاں گزریاں نے. ابو سفیان انہاں دے سجدیاں نے مینوں محمد دی غلامی تے مجبور کر دیتا ہے صلی اللہ علیہ وسلم. اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روضہ انور تے کروڑا رحمت نازل فرمانا. میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام انج میدان احد دا معائنہ فرما رہے نے اور چلدے جناب حمزہ دے لاشے تے پہنچ جاندے نے. اللہ دے پاک پیغمبر دے صحابہ عرض کردے نے محبوب سونیا ذرا پہچان ہونا والا کی دی لاش ہے. میرے آقا فرماندے نے دشمن نے جبر دی انتہا کر دیتی ہے. دشمن نے لاش دا مسئلہ کر دیتا ہے پہچانیا نہیں جا رہا. حضرت علی عرض کردے نے سونیا اے لاش تواڈے چچا حمزہ دی لاش ہے رضی اللہ
اللہ تعالی عنہم میرے پاک پیغمبر علیہ السلام دیاں اکھاں ڈل پیندیاں نے نبی دیاں اکھاں چوں آنسواں دیاں چڑیاں لگ جاندیاں نے او کاموں کی والے ہو اردا گرد تو آن والے ہو ساتھیوں میرے پاک پیغمبر دا حمزہ نال کوئی ایک رشتہ تے نہیں سی نا جناب حمزہ میرے نبی دے دودھ دے پائی بھی لگ دے نے جناب حمزہ میرے پیغمبر دے بچپن دے ساتھی بھی ہے نے جناب حمزہ میرے نبی دے چچا محترم بھی نے اور جناب حمزہ میرے پیغمبر دے صحابی بھی نے لوگوں کون حمزہ ہے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے ہونگے چاچا میں تیرا چہرہ بنا تے مینوں وچوں ابو عبداللہ دی چلک نظر آندی اے میرے چاچا جان باپ دا سایہ تے پیدا ہون تو پہلے ہی رب نے اٹھا لیا باپ دا سہارا باپ دا سایہ تے اللہ نے پہلے ہی اٹھا لیا ہے تے چاچا تیرا چہرہ ویندا سا تے ابو عبداللہ دی شکل نظر آندی سی مرضیاں تے میرے مولا دیاں نے میرے پاک پیغمبر علیہ السلام اکھاں چوں آنسو بہا رہے نے دل عرش والے دے کنٹرول تے قبضے وچ نے اج میرے پاک پیغمبر دی نگاہ نبوت اٹھی تے سامنے ماں جی صفیہ حضرت حمزہ دی بہن تے میرے پیغمبر دی پھوپھی جان نظر آ رہیاں نے میرے آقا فرماندے نے ویر زبیر جی اللہ دے نبی جی فرمایا جلدی جائے نا اپنی امی نو جا کے روک دے اپنی امی تے میری پھوپھی صفیہ نو منع کر دے انہوں کہا ویر دی لاش ویکھن واسطے نہ آئے دشمن نے ویکھن دے قابل نہیں رہن دیتی بیٹا دوڑیا گیا جا کے عرض کردہ امی میرے آقا نے حکم فرمایا چاچے دی لاش ویکھن واسطے نہیں ہونا اللہ دے پاک پیغمبر علیہ السلام نو میرا بیٹا جا کے میرے والو عرض کرنا میرے پتیجے میرا تیرا رشتہ صرف پھوپھی پتیجے والا ہی نہیں نبی دے امتی والا رشتہ بھی ہے محبوب آرڈر کرے اینا قدمہ تو میں واپس چلی جاؤں گی اور سونے آئے تے نہ سمجھی میں اپنے ویر دی لاش تے رون واسطے آئی ہاں میں بین پان واسطے آئی ہاں میں اپنا چہرہ پٹن واسطے آئی ہاں ویر سونے آج میرے ماں جمعہ ویر حمزہ جدا لاشا زمین تے ڈگا تے آج دے بعد ہزارہ من مٹی تھلے ٹر جانا ہے آج دے بعد منو حمزہ دا کٹیا پھٹیا لاشا بھی نظر نہیں پوے گا تے میرے سونیا اجازت دے دے میں تے میں ویر دی زیارت کر لواں میرے پاک پیغمبر علیہ السلام نے اجازتاں دے دیتیاں نے بہن آئیے واہ ماں تیرا حوصلہ رب نے کڈا بنایا انج ماں جی صفیہ نیمیاں پائیاں نے ہولی ہولی قدم اٹھاندیاں آ رہیاں نے تے ماں جمع ویر دا لاشا ویکھیا ساتھی ہوئے تے جان دے ہونا ماں جمعیاں پہنا ویران دا بخار برداشت نہیں کر سکدیاں او تے ویران دی بیماری برداشت نہیں کر دیاں تے جس بہن دے ویر دا لاشا ٹکڑے اندر کٹیا ہوئے او دی کفیت کی ہوئے گی انج ماں جمع ویر دی لاش دے قریب آئی ہاتھ بھی کوئی نہیں پیر بھی کوئی نہیں اکھاں دے ڈیلے کڈ کے نیزے مارے گئے نے سینہ چیر دتا گیا ہے تے جان دے ہونا اکھاں بندے دے کنٹرول وچ نہیں اکھاں پہنٹیاں اکھاں چوں آنسو آ گئے نے تے میرے پاک پیغمبر نے پھوپھی نو روندیاں ویکھیا تے نبی دیاں اکھاں بھی ڈل پیندیاں میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدانی شہید میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے